کل نبیان دے حکمت دا لتعان پیغام حسین جویں کل سلام علیہ یارو کل ایمان حسین جڑا میں دیکھا لگ کرام کتے دا اصل انام حسین میں کو اکثر لوگ محمد آدم میرا اصل نام حسین قرآن مجید دگا پیدا در اصل غلاف حسین ہرد مجرم آدھے کتے معاف قصور حسین ایسا حسین پاک رسول دا سجدہ در اصل نماز حسین اج تینا نماز راز دناز حسین سر جھک دینے کہیں کفر اگو ہی راز دناز حسین کوئی منے دی مرضی ہے تب نیاز دناز حسین سجا میرے خالی ٹکراہاں بڑی اصل نماز